بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم
إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا. وقال الرسول يا ربي إن قوم اتخذوا هذا القرآن مهجورا. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. یا میرے رب رحمان، یا میرے رب رحمان، کھاوے تیرا سارا جہان. تو داتا کلا میرے سوہنے اللہ. حضرت یونس پکاریا تینوں، حضرت یونس پکاریا تینوں، رب معاف کر دے تو مینوں. پیٹ مچھلی دے اندر میں کلا، تیرے سوا کوئی نہیں میرے اللہ. تو آکھیا سی غیراں کولو نہ منگی، میرے کولو منگدا نہ سنگی. میں تیرے کولو ہی منگدا، نہیں میں شرک دے پاسے ننگدا. تُویں قادر کلا، تُویں رازق کلا، تُویں میرا داتا کلا، میرے سوہنے اللہ.
ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑا درود و سلام امام الاولین والآخرین، امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین، و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، صحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں چند آیات کریمہ تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے۔ ان آیات دے اندر اللہ رب العالمین نے انسان دی موت تو بعد انسان دی خواہشات دا تذکرہ فرمایا کہ اس دنیا دی زندگی دے اندر میرے اللہ نے اپنے بندے نو مہلت عطا فرمائی، بندہ اس مہلت نو گزار رہا ہے لیکن اپنی آخری اور ہمیشہ رہن والی زندگی دے بارے غور و فکر، تدبر اور سمجھ نہیں رکھدا۔ جدو موت آ جائے گی دوبارہ اللہ دے سامنے پیش کیتا جائے گا، پھر بندہ اللہ دے سامنے چند خواہشات دا تذکرہ کرے گا کہ اللہ پاک فرمان گیا میرے بندے ہن کسے قسم دی خواہش نو ذکر کرنا، اپنے دل دے اندر تمنا نو پیدا کرنا کسے کم نہ آئے گی۔ یہ دنیا دی زندگی جس دے اندر میں تینوں مہلت عطا فرما دیتی، اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرما دینے وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدِ، اللہ پاک فرمان گے کیا اسی بندے واسے ہمیشہ رہن والی زندگی اس تو قبل اللہ پاک فرما دینے میں اپنے بندے نو زندگی عطا فرمائی، اور اس زندگی دے اندر انسان نے اپنی ہمیشہ رہن والی زندگی دے متعلق سوچنا سی، لیکن انسان نے غفلت دے اندر اپنی زندگی نو گزار لیا۔ کل نفس ذائقۃ الموت، جس وقت موت آ جانی ہے ہر انسان نے، ہر زیرو چیز نے موت دا ذائقہ چکھنا ہے۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَرٍّ مِّنَ الْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ اللہ پاک فرمان گے اس وقت اے بندے برائی نو خیر دے اتے زیادہ کوشش دے نال برائی دے اندر زندگی گزار دے سن، لیکن انہاں نوں یہ پتہ نہیں سی کہ دنیا دی زندگی فتنے دے اندر گزار رہے نے۔ اللہ پاک نے جڑی انسان نو مہلت عطا فرمائی، انسان نے غفلت دے اندر گزار لئی، تے اللہ پاک نے سورۃ الانعام دے اندر اس بات دا تذکرہ فرمایا۔ اللہ پاک فرماندے نے کہ بندہ موت تو بعد اللہ دے سامنے جڑیاں خواہشات نو ذکر فرمان گے، انہاں دے اندروں پہلی خواہش جڑی ہے جڑی اللہ پاک نے سورۃ الانعام دے اندر ذکر فرمائی کہ بندہ اللہ دے سامنے اس خواہش نو ذکر کرے گا جس خواہش نو اللہ پاک نے سورۃ الانعام دی 27 نمبر آیت دے اندر اعلان فرمایا۔ اللہ خالق کائنات اعلان فرما دے نے بندہ اللہ دے کولوں خواہش کرے گا، یا لیتنا اے کاش نرد ولا نکذب بآیات ربنا ونکون من المؤمنین،
اللہ پاک فرماندے نے بندہ پہلی خواہش کرے گا اے کاش اسی واپس دنیا دے اندر لوٹ جائیے وَلَا نُكَذِّبُ بِآيَاتِ رَبِّنَا جھڑیاں سی اپنے رب دیاں نشانیاں دنیا دے اندر جڑلا کے آئے جھڑیاں سی اللہ دیاں نشانیاں دنیا دے اندر انہاں نو جھوٹا سمجھ دے رہے یا لیتنا اللہ کاش دنیا دے اندر واپس لوٹا دے ربنا وَنَكُونَنَّ مِنَ الْمُؤْمِنِينَ اللہ دنیا دے اندر واپس لٹا دے تیریاں ساریاں نشانیاں نو منن والے بن جاواں گے اللہ دنیا دے اندر اسی اپنی زبان دے اندروں اپنے آن نو مومن تے مسلمان آکھ دے سا اللہ اسی اپنے آپ نو ایمان والے کہنے سا لیکن جس وقت ایمان دا معاملہ اندہ جس وقت اللہ اور اس دے رسول دے حکم دی بات آندے اسی اپنی خواہشات نو اگے رکھ لینے اللہ دنیا دے اندر خوشی دے بھی معاملات آئے اللہ دنیا دے اندر غمی دے معاملات بھی آئے کدی اسی اپنی برادری نو اگے رکھے کدی اسی اپنی ذاتی خواہشات نو اگے رکھے کدی اپنی اولاد دی خواہشات نو اگے رکھے اے خوشی دا موقع ہے روز روز نہیں آنا اسی تیریاں نشانیاں نو جٹلا دیتا اللہ خوشی دا وقت آیا اللہ بچیاں دی شادی دا وقت آیا لیکن اسی دنیا دے رسم و رواج نو اگے رکھیا اللہ غمی دا وقت آیا اللہ دنیا دے اندر فوتیاں آئیاں لیکن دنیا دے رسم و رواج میں فلاں کام اس واسطے کرنا ہے کہ میری برادری دے اندر نک نہیں رہ جاندہ جناب دنیا دے اندر میرے دوست یار تے بیلی کی کہنگے کہ اللہ پاک فرمان دینے بندہ قیامت والے دن تے اللہ دے سامنے اس خواہش دا اظہار کرے گا نُرَدُّ وَلَا نُكَذِّبُ بِآيَاتِنَا اللہ دنیا دے اندر واپس لوٹا دے جیڑیاں تیریاں نشانیاں نو جڑلا کے آیا اللہ دوبارہ انہ تے ایمان لے مانگے تے اللہ پاک فرمان گیا میرے بندیاں دنیا دے اندر تینو مہلت عطا فرمائی میرے نبی تیرے کول میری دعوت کو لے کے آئے میرے نبیان دا سلسلہ بند ہو گیا میرے محبوب پیغمبر دے ساتھی میرے محبوب پیغمبر دے صحاب نے اپنیاں ساریاں زندگیاں جیڑیاں نے تاڑے دوران گزاریاں دین دی دعوت دین واسے نبیان تو بعد صحابی تو بعد تابعین تو بعد تبع تابعین پھر ائمہ دین پھر علماء کرام قیامت یا دیوارہ تک دس دے آئے لیکن تسی غفلت دے اندر زندگی گزار دے آئے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرماندے نے جامعہ ترمذی دے اندر روایت نقل ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے قال اخذ بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ببعض جسدی آقا علیہ السلام میرے جسم دے باز حصیاں نو پکڑ دینے کدی آقا علیہ السلام نے میرے ہاتھ نو پکڑ کے دبایا کدی میرے محبوب پیغمبر نے میرے کندیاں نو پکڑ کے دبایا کدی آقا علیہ السلام نے میرے سر تے ہاتھ رکھیا آقا علیہ السلام دا محبت دا اظہار آقا علیہ السلام فرمان دینے کننا فی الدنیا کانکا غریب او عابر آقا علیہ السلام فرمان دینے اے عمر دے بیٹے عبداللہ یہ میرے محبوب پیغمبر دے پیار دا انداز ہے آقا علیہ السلام جدوں اپنے تو کسی چھوٹے نو کوئی بات سمجھانا چاہن دے محبوب پیغمبر اس دے ہاتھ نو پکڑ دے اے دے کندیاں نو دبان دے سر تے ہاتھ رکھ دے پھر آقا علیہ السلام فرمان دے اے عبداللہ دنیا دے اندر اس طرح زندگی گزارو جس طرح ایک مسافر زندگی گزاردا ہے یا ایک راہگیر
رستے دے اندر چلیا جا رہا ہے، اینو کوئی بندہ پانی پلاندا ہے، کوئی بندہ کھانا کھلا دیندا ہے، کتے چھاؤں دے اندر بیٹھ جاندا ہے، تھوڑا وقت اس چھاؤں دے اندر مسافر خانے دے اندر گزاردا ہے۔ آقا فرماندے نے عبداللہ اس ٹھنڈے پانی نو پین دا مقصد، اس چھاؤں دے اندر بیٹھنا، کسے دا کھانا کھلا دینا، تھوڑی دیر کسے سٹیشن تے روک کے کچھ کھا پی لینا، اے دا مقصد اے نہیں کہ منزل تے پہنچ گیا بلکہ منزل ہلے دور ہے۔ آقا فرماندے نے صبح دا وقت ہوئے تے عبداللہ شام تو پہلے پہلے سوچیا کر کہ تیری موت آ جانی ہے، رات اگر ہو جائے سویر تو پہلے پہلے سوچیا کر کہ صبح سورج طلوع ہو تو پہلے پہلے میری موت آ جانی ہے۔ اور آقا فرماندے نے بیماری جدو آ جائے یہ سمجھا کر کے میری زندگی دی آخری بیماری ہے، پتہ نہیں کدوں موت آ جانی ہے، یہی بیماری جیڑی ہے میری موت دا سبب بن جانی ہے۔ تندرستی آن تو پہلے پہلے آقا فرماندے نے فَإِنَّكَ لَا تَدْرِي یا عبد اللہ وَاسْمَكَ غَدًا، عبداللہ اس بات نو یاد رکھیا کر، آن والے دل دے اندر پتہ نہیں لوگاں نے تینو زندہ سمجھنا ہے کہ مردہ سمجھنا ہے۔ زندگی ایک مسافر کی طرح جڑا وقت گزرے اللہ اور اس رسول دے حکم دے مطابق زندگی گزاریا کرو۔ یہ زندگی جس وقت گزر گئی پھر انسان دیاں خواہشات باقی رہ جان گیا، اور خواہشاں بھی او جڑیاں انسان کدی پوریاں نہیں کر سکتا۔ اور اللہ پاک نے قرآن پاک دے اندر سورۃ الکہف آیت نمبر 42 ہے، اللہ پاک نے انسان دی دوسری خواہش نو ذکر فرمایا۔ اللہ پاک فرماندے نے بندہ قیامت والے دن اللہ دے کولوں ایک خواہش کرے گا، یا لیتنی لم اشرک بربی احدا، اے کاش میں اللہ دے نال کسے نو شریک نہ ٹہراندا، آج مینوں ذلت رسوائی دا سبب بنایا گیا۔ اے دنیا دے اندر کاش کہ میں اللہ نو راضی کر لیندا، اللہ دے نال ملاقات دی تیاری کر لیندا۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، فَمَنْ كَانَ يَرْجُو لِقَاءَ رَبِّهِ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ احدا۔ بندہ دنیا دے اندر لاپرواہی دے اندر زندگی گزاردا ہے، فمن کان یرجو لقاء ربہ، آقا فرماندے نے او بندہ جڑا دنیا دی زندگی دے اندر اللہ دے نال ملاقات دا ارادہ رکھدا ہے، فلیعمل عملا صالحا، اور اللہ دے نال ملاقات کرن واسطے نیک عمل کردا ہے، اچھے عمل کردا ہے، فلیعمل عملا صالحا، اے بندہ نیک عمل کردا ہے، ولا یشرک بعبادت ربہ احدا، اور اللہ فرماندے نے اے بندہ میرے نال شرک نہیں کردا۔ پہلی خواہش کہ اللہ کاش میں نو دنیا تے واپس لٹا دے، جیڑیاں غلطیاں میں کر کے آیا میں دوبارہ نہیں کراں گا۔ دوسری خواہش کہ اللہ کاش میں دنیا دے اندر شرک نہ کیتا ہوئے۔ شرک دو قسم دا، ایک شرک اکبر، ایک شرک اصغر۔ شرک اکبر جس دی معافی ممکن نہیں، اللہ پاک فرماندے نے اگر زمین اور آسمان کے درمیان جتنا خلا موجود ہے، اگر اتنے نیکیاں موجود ہون، اتنے انسان نے اچھے عمل کیتے ہون، اور ایک ذرہ برابر اس نے نامہ اعمال دے اندر شرک موجود ہوئے گا، اللہ پاک فرماندے نے اے دیاں ساریاں نیکیاں تباہ کر دیں۔ ایک ذرہ برابر شرک، زمین اور آسمان دے درمیان جتنا خلا ہے اتنیاں نیکیاں، ایک ذرہ برابر شرک، نیکیاں تباہ۔ اور قیامت والے دن بندہ یہی دعا کرے گا کہ یا لیتنی لم اشرک بربی احدا، اے کاش کہ میں دنیا دے اندر شرک نہ کرنا۔ اور شرک اصغر
یہ چھوٹیاں چھوٹیاں باتاں میں اس طرح کر لینا اس طرح ہو جاندہ میں کاروبار دے اندر اے کام کردہ مینو اتنا منافع ہو جاندہ میں فلاں فصل بیج لیندہ مینو اتنا منافع ہو جاندہ میں فصل نہ بیجدہ مینو اتنا گھاٹا نہ پیندہ جدو اللہ پاک نے تیرے معاملات لکھ چھڑے نے تیرے جسم دے اندر روح نہیں پھونکی ماں دے پیٹ دے اندر 4 مہینے دا ہویا ہلے تیرے جسم دے اندر روح نہیں پھونکی تیرے اعضاء مکمل نہیں ہوئے تیرا جسم مکمل نہیں ہویا اللہ نے تیرا رزق لکھ دیتا 4 مہینے 10 دن دی عمر دے اندر اللہ نے تیرے بدن دے اندر روح پھونکی اس تو قبل اللہ نے تیرے زندگی دے معاملات لکھ لے یہ چھوٹیاں چھوٹیاں باتاں اللہ تے بے یقینی بے اعتمادی اللہ تے ایمان مکمل نہ کرنا اے میں اس طرح کر لیندہ اس طرح ہو جاندہ اللہ فرمان دینے جدو تیرے مقدر دے اندر ہی میں اس طرح لکھیا پھر تو کس طرح اپنی سوچ دنال میرے تو اگے بڑھ سکے یہ چھوٹے چھوٹے شرک انہا چیزاں تو بچنا چاہیے دائی ہر حالت دے اندر لَإِن شَكَرْتُمْ لَعَزِيدَنَّكُمْ اللہ فرمان دے نے اگر نعمت کو پا کے شکریہ ادا کر لو گے لَعَزِيدَنَّكُمْ اور زیادہ دیاں گا وَلَإِن كَفَرْتُمْ اگر کفریہ کلمات کہو گے اِنَّ عَذَابِي لَشَدِيد میرا عذاب بڑا سخت ہے ہر حالت دے اندر اگر اللہ کھانو دے الحمدللہ اگر واقعہ دے اندر زندگی گزرے اللہ دے کلو مانگ دے رہا کرو کہ اللہ رزق عطا فرما اور اس تو بعد آقا علیہ السلام فرمان دینے بندہ بڑیاں خواہشات کرے گا سورۃ النساء دی 73 نمبر آیت دے اندر بندہ اللہ دے کولو خواہش کرے گا یا لیتنی کنت معہم فافوز فوزا عظیما بندہ اللہ دے کولوں خواہش کرے گا اے کاش میں فلاں بندے دے نال زندگی بسر کر لیندہ اللہ پاک مینوں کامیاب عطا فرما دیندے اور ایک دوسری جگہ تے اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا بندہ خواہش کی کرے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا اے کاش فلان بندے نو میں اپنا دوست نہ بناندا فلان شرابی نو میں اپنا دوست نہ بناندا فلان جوے کھیلن والے نو میں اپنا دوست نہ بناندا اے اللہ اے کاش میں فلاں بندے دے کولو بچ جاندا فلاں بندے دی صحبت دے کولو بچ جاندا تے اج مینوں رسوا نہ ہونا پیندا دو چیزاں یا لیتنی کنت معہم فافوز فوزا عظیما اے کاش میں فلاں لوگ جڑے نیکوکار سی جڑے نمازی دعوت دیندے سن میں انہاں دے نال اٹھدا بیٹھدا انہاں دے نال چلدا مسجد جاندا نماز پڑھدا کیونکہ انسان دی طبیعت انسان دی فطرت اگر تاڑا کوئی یار بیلی دوست نماز پڑھنے والا ہے کدی نہ کدی تاڑے دل دے اندر اے بات کھٹکے گی کہ یار میرا فلان دوست نمازی ہے چالے دے نال اج میں نماز پڑھنے واسطے چل پاواں اور اگر صحبت اٹھن بیٹھن والے برے ہوں گے پھر بندہ اے ہوئی کہے گا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا اے کاش کہ میں فلاں بندے دے نال یاری نہ پاوندا فلاں بندے نو اپنا بیلی نہ بناوندا فلاں بندے دے نال میری دوستی نہ ہوندی اگر میں او دے نال دوستی نہ کردا تے اج میں کامیاب لوگاں دے اندر اٹھایا جانا سی اچھی دوستی اچھی صحبت اچھے لوگاں دے نال اٹھنا بیٹھنا دیندار لوگاں دے نال اٹھنا بیٹھنا اللہ دی بہت بڑی نعمت ہے اور قیامت والے دن اے ہوئی بندہ خواہش کرے گا اے کاش میں فلانے بندے کو لو بچ جاندہ تے میں شاید کامیاب ہو جاندہ اس تو بعد اللہ پاک نے اعلان فرمایا کہ بندہ میرے کو لو خواہش کرے گا یا لیتنا اتانا اللہ وَأَطَعْنَا الرَّسُولَ سورۃ الفرقان دے اندر آیت نمبر 27 ہے اللہ پاک نے انسان دی چند خواہشات دا تذکرہ کیتا وَيَوْمَ يَعُزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ اللہ پاک فرمان دے نے بندہ اس دن اپنے ہتھاں تے دندیاں کٹے گا
اپنے ہتھاں نو چبانا شروع کرے گا. یا لیتنی اتخذت مع الرسول سبیلا، اے کاش کہ میں اللہ دے رسول دے راستے نو اپنا لیندا. اے کاش میں دنیا دے اندر اللہ اور اس دے رسول دی نافرمانی نہ کردا. اے کاش میں اللہ دے رسول دا راستہ اپنا لیندا. دنیا دے اندر مینوں اللہ اور اس دے رسول دی طرف بلایا جاندا، لیکن میں اپنے یار بیلیاں دے نال اللہ اور اس دے رسول دی محفل تو دوری اختیار کیتے. تے بندہ اللہ دے کولوں نالے اپنے ہتھاں تے دندیاں وڈے گا، نالے اللہ دے کولوں خواہش کرے گا یا لیتنی اتخذت مع الرسول سبیلا، اے کاش میں اللہ دے رسول دے راستے نو اپنا لیندا. یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، اے کاش میں فلاں بندے نو اپنا دوست نہ بناندا. لقد ازلنی عن الذکر بعد اذ جاءنی وَكَانَ الشَّيْطَانُ لِلْإِنسَانِ خَذُولًا، اے کاش کہ میں اللہ دے ذکر تو نصیحت پکڑ لیندا بعد اذ جاءنی، جدوں میرے سامنے قرآن نو پڑھیا جاندا. اے کاش میں قرآن نو پڑھ کے، قرآن نو سن کے، قرآن نو سمجھ کے میں اس تے عمل کر لیندا. وَكَانَ الشَّيْطَانُ لِلْإِنسَانِ خَذُولًا، آج شیطان دے پیچھے لگ کے میں ذلیل تے رسوا ہو گیا. اور ایک بہت بڑی بات، انسان اپنی زندگی دے اندر قرآن تو دوری اختیار کر دے. جیڑا بندہ قرآن تو دوری اختیار کر دے، جیڑا بندہ قرآن دی تلاوت نہیں کردا، جیڑا بندہ قرآن دے نال محبت نہیں کردا، او دے متعلق اللہ نے قرآن دے اندر کی اعلان فرمایا. اللہ پاک فرمان دینے وقال الرسول یا ربی، اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت والے دن جتھے میرے محبوب پیغمبر نے لوگاں دی سفارش کرنی ہے، جتھے میرے محبوب پیغمبر دی سفارش دے نال اللہ پاک نے سانو جہنم تو آزادی عطا فرمانی ہے، جتھے قیامت والے دن میرے محبوب پیغمبر دی سفارش دے نال حساب و کتاب دے اندر جلدی ہوئے گے، اوتھے میرے محبوب پیغمبر اپنی امت دے لوگاں دے خلاف بھی سفارش کرن گے. اللہ پاک نے سورۃ الفرقان دی 30 نمبر آیت دے اندر اس بات دا تذکرہ فرمایا ہے. قرآن دے اندر جا کے قرآن کھولے اور سورۃ الفرقان 30 نمبر آیت نو جا کے پڑھیا جے. وقال الرسول یا ربی ان قوم اتخذوا هذا القرآن مہجورا. آقا علیہ السلام فرمان گیا اللہ میری قوم دے اندروں فلاں بندہ، اس بندے دی میں سفارش نہیں کرانگا. اے اللہ دے پیغمبر دے کولو پوچھیا جائے گا اے میرے محبوب پیغمبر اینا دی سفارش کیوں نہیں کرنا چاہندے؟ اللہ دے پاک پیغمبر فرمان گے ان قوم اتخذوا، اے اللہ اے میری قوم دے او بدبخت لوگ نے ھذا القرآن مہجورا، جنہاں نے تیرے قرآن نو چھوڑ دیتا. اے بندہ بات سمجھے کہ میں قرآن تو دوری اختیار کرا، قرآن دے پڑھن دا معاملہ ہوئے، قرآن دے سنن دا معاملہ ہوئے، قرآن نو سمجھ کے اس سے عمل کرن دا معاملہ ہوئے، دنیاوی معاملات دے اندر لڑائی جھگڑا خوشی غمی زندگی دا کوئی بھی معاملہ ہوئے، انسان قرآن نو اپنے پسے پش ڈال دے تے میرے محبوب پیغمبر نے اس بندے دی سفارش نہیں کرنی. اے مت سمجھے کہ میں قرآن نو چھوڑ دیاں گا، قرآن دے مخالفت اپنی انا نو اگے رکھ کے فیصلہ کریں گا کہ میرے محبوب پیغمبر قیامت والے دن اس کی سفارش کر دیں گے. آقا علیہ السلام فرمان گے یا ربی ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا،
اے اللہ اے بندہ قرآن نو چھڑ دین والا میں دی سفارش نہیں کرانگا. پھر اللہ پاک نے قرآن پاک دے اندر اس وقت انسان دے اگلی خواہش دا ذکر فرمایا یا لیتنا اتانا اللہ و اتانا الرسول. بندہ اللہ دے کولو دعا کرے گا, اللہ دے سامنے اپنی خواہش دا اظہار کرے گا, اے کاش میں اللہ اور اس دے رسول دی اطاعت اور فرما برداری کر لیندا, اے کاش میں اللہ اور اس دے رسول دی اطاعت اور فرما برداری کر لیندا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث کو بیان فرما دے نے, صحیح بخاری 7280 نمبر حدیث ہے. حضرت ابو ہریرہ فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا قال کل امتی یدخلون الجنت. آقا فرماندے نے میری امت دا ہر بندہ جنت دے اندر داخل ہوئے گا الا من ابا, لیکن او بندہ جیڑا میرا نافرمان ہوئے گا او جنت دے اندر نہیں جائے گا. ہر امت محمدی دا فرد و بشر جنت دے اندر جان والا ہے الا من ابا, جیڑا بندہ رسول اللہ دی نافرمانی کرے. صحابہ کرام فرماندے نے قالو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ومن یا ابام, اللہ دے پیغمبر جی وہ کیڑا بندہ ہے جڑا ڈاڈا نافرمان ہے. آقا علیہ السلام فرماندے نے من اطاعنی داخل الجنہ, جیڑا بندہ میری اطاعت کرے گا وہ بندہ جنت دے اندر داخل ہو جائے گا. جیڑا بندہ محبوب پیغمبر دے طریقہ تے چلے گا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ, اللہ پاک نے میرے محبوب پیغمبر نو اسوہ حسنہ بنا دیتا, کائنات دے لوگاں واسطے نمونہ بنا کے پیش کر دیتا. آقا فرماندے نے من جیڑا بندہ میری اطاعت کرے گا داخل الجنہ, وہ بندہ جنت دے اندر داخل کر دیتا جائے گا. ومن عصانی, جیڑا بندہ میری نافرمانی کرے گا داخل النار, اس بندے نو اللہ پاک جہنم دے اندر داخل کر دے گا. بندہ قیامت والے دن اللہ دے سامنے خواہش کرے گا یا لیتنا اتانا اللہ و اتانا الرسول, اے کاش میں دنیا دے اندر لوگاں دی باتاں دے اندر نہ آندا, اے کاش دنیا دے اندر اپنی برادری دی بات نہ مندا, اے کاش میں دنیا دے اندر فلاں بندے دے مگر نہ لگدا, اے کاش دنیا دے اندر میں اپنی برادری نو اگے نہ رکھیا ہوندا, اے کاش میں اپنی اولاد دی خواہشات نو اگے نہ رکھیا ہوندا. اللہ اور اس دے رسول دی اطاعت اور فرمان برداری کردا کہ آج اللہ پاک مینوں جنت عطا فرما دیندے. پھر اس تو بعد اللہ پاک اگلیاں خواہشہ بندے دیاں ذکر فرمان گے یا لیتنی لم اوتا کتابیا, اے کاش اج میرے ہاتھ دے اندر نامہ مال نہ پکڑایا جاندا. یا لیتنی قدمت لحیاتی, اے کاش اللہ پاک مینوں دنیا دے اندر پیدا ہی نہ کر دے, اج اتنی رسوائی, اے کاش اللہ پاک مینوں دنیا دی زندگی نہ عطا فرما دے. یا لیتنی کنت ترابا, اللہ پاک نے انسان نو مٹی تو پیدا فرمایا, بندہ اللہ دے سامنے خواہش کرے گا یا لیتنی کنت ترابا, اے کاش اللہ پاک مینوں مٹی ہی رہن دیندے, اللہ پاک مینوں پیدا نہ فرمان دے. اے 9 خواہشات جڑیاں انسان مرن تو بعد کرے گا, لیکن اس وقت ایک ذرہ برابر فائدہ نہیں ہوئے گا. پہلے نمبر تے یا لیتنی نرد ولا نکذب بآیات ربنا ونکونن من المؤمنین, کہ اے کاش میں اللہ دی آیات نو نہ جھٹلاندا, قرآن دی آیتاں نو نہ جھٹلاندا. دوسرے نمبر تے یا لیتنی لم اشرک بربی احدا, اے کاش
میں دنیا دے اندر اللہ دے نال شرک نہ کردا۔ تیسرے نمبر تے یا لیتنی کنت معہم فافوز فوزا عظیما، اے کاش میں انہاں لوگاں دا ساتھ دیندا جڑے اللہ اور اس رسول دے احکامات کی طرف لے کے آندے سن۔ چوتھے نمبر تے یا لیتنی اتخذت مع الرسول سبیلا، اے کاش میں رسول اللہ دے راستے تے چلدا۔ پنجویں نمبر تے یا لیتنی لم اوت کتابیا، اے کاش مینوں اج دے دن نامہ اعمال نہ دتا جاندا۔ چھویں نمبر تے یا لیتنا اطعنا اللہ و اطعنا الرسول، اے کاش اللہ اور اس کے رسول دی اطاعت کر دیندا۔ ستویں نمبر تے یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، اے کاش دنیا دے اندر میں فلاں بندے دے پیچھے نہ لگدا۔ اٹھویں نمبر تے یا لیتنی قدمت لحیاتی، اللہ پاک مینوں پیدا ہی نہ فرماندے۔ نویں نمبر تے یا لیتنی کنت ترابا، اللہ پاک مینوں مٹی ہی رہن دیندے، اللہ پاک مینوں پیدا ہی نہ فرماندے۔ لیکن آج دنیا دے اندر اللہ پاک نے مہلت عطا فرمائیے، اللہ پاک موقع عطا فرماندے نے کہ بندہ سمجھ جائے، قرآن دیاں آیتاں نو پڑھ کے، قرآن نو سمجھ کے بندہ سمجھ جائے۔ لیکن اس دنیا تو بعد جدو بندہ اللہ دے سامنے انہاں خواہشات نو ذکر کرے گا اس وقت کوئی فائدہ نہیں ہوئے گا۔ دعا ہے اللہ پاک اس دنیا دی زندگی نو سانو سمجھ کے اس سے عمل کرنے دی توفیق عطا فرمائیں۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔